لهم وكأي لهم ناصرا دليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا يا صاحب زمان أدركني يا صاحب زمان أدركني يا صاحب زمان أدركني في سبيل الله چودن اللہ ساڈے بھائیاں دی صفیاں اپنی بارگاہ وچ قبول فرما جتنے قدم چا کے آزاد آ رہے ہیں ہر قدم تے اجر کثیر عطا فرما جو بیمار ہیں مالک صحت کلی عطا فرما انہاں ذکر دے آزاداراں نوں مالک بھراما پتر نال برادری نال آباد تے شاد فرما لکھاں دی دعا وارث زمانہ دے ظہور تاجیل فرما اسا ساریاں اس قابل بنا مولا کے سارے غلام ہیں ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات علی محمد کافی جمع ہو معصوم فرمائیں جڑا بندہ سچاوڈن تے خلوص نیت نال درود پڑھدا ہے ان دے رزق وچ کمی نہیں آندی مل کے صلوات پڑھو علی محمد نعرہ تکبیر خالق اکبر دنا بلندے مل کے چاؤ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ اس دنا ہے جن دی وجہ تو شکل انسانی ہے سارے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام ہاتھ بلند کر کے بولو حیدری یا علی علیہ السلام صلوات علی محمد دی ذات تے سارے صحابہ بلو دل پاک ہی وی رجس پلیت ہی وی میں اپنی نوکری دا آغاز شروع کر دیتا ہے اللہ نے دو چیزاں پاک رکھی ہیں ایک انسان دی زبان پاک رکھن دی وجہ یا ہائی یا دنیا تے وان کے میں اللہ دا ذکر کرے سی یا آل محمد دا ذکر کرے سی دل پاک رکھے ہر انسان دا دل اپنی وراثت اس او دی مرضی ہے کیونکہ خود مختیاری مالک بنا چھوڑیا بے کہیں دی 50 سال زندگی کہیں دی 60 سال 100 سال یعنی جتنی بھی زندگی ہے اس دا خود مختیار ہے مالک خود مختیاری تینوں دے چھوڑیے دل ہے پاک اللہ بنایا ہے پاک ہون تیری مرضی ہے اس سے چھو حسین وسا یا یزیز وسا حیدری یا علی علیہ السلام میں پیادہ دل پاک ہی بھی رج پلیت ہی بھی جہ پاک تشائے نہ پاک نہ رکھ اے دنیا ساری جھوٹی ہے اتھے کوڑ دے کان اڑراک نہ رکھ اگواد ہے جے نماز نویک لی رب دی ہے وقت سجدہ کر کہیں ٹھکری تے جائندہ نام نماز اچھ نہ چائندہ او دے پتر دے شہر دی خاک نہ رکھ زندگی اندر آزم نسل آبادوں میں نک سلوات علی محمد دی ذات تے مل کے پڑا ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قرآن صلوات سلوات الحمد لله الذي نورا قلوبنا بولايته آل محمد صلوات نورا قلوبنا السلام على ملكا النبي وآدم بين الماء والتين وبيغمبر دي ذات بلند صلوات الصلاة والسلام على
جليلة المخدومة المهرومة مظلومة كداتا وصدي آواز لكر راتا کمار جھکا اکلا دا تیرے آسرے تے میں جیندی ودیاں ہے گھر دا بند دروازہ رولی ہے میری سین تیرا اوکے آدھی ہے میری زندگی کو کر ختم ویسی تیڑا خون کھیا دا تازا جے مر گئی میں زندان وچالے میرا جیسی اکان جنا بلاو بھی جائیں دے پر دے آمنی جیڑے بندے دیا جائیں ہائیں نکلے وینس تو اگلا سنائیں نا آدھا پیا ازان دے بعد نمازی سید تے کیتا شام دے وچ اعلان میری چون سالان دی بھین آئی جیڑی مر گئی ہے زندان باکر دا بابا دا ہے میرا کوئی نہیں میات چمامن والا توڑا دور دا مہمان کوئی آن شریک جنازہ ہوئے میرا تھی گئی ہے بہوں نقصان بلاوی زیادہ پڑھ گیا ایک گلت دو وے ہاں جو واسی جستے بین تے بیرا دی مہر لگیے وطن علیہ میں اس بی بی دے دکھ شروع کی تن جہن دی زندگی تھوڑی آئی تے دکھ ڈھے رہے جہنے بندے دیا جہن ہائی نہیں نکلی وط دسنا چاندہ اس مستور دے دکھ شروع کی تن جہنو باب دسینے بغیر نیندر نہیں آدھی شریف حزادہ رہوں باندھی ہائی زندان دے دردے دے دی ہائی بیو مظلوم دے رہا کوئی مسافرہ شام دی وستی جو گزرے ہا قید خانے دے دردوں پچھ دی ہائی مسومان اے بے مسافر قیدی دے اندر بیٹھن تو درد کیوں بیٹھی ہیں اکھاں اس پہ میں ہاتھ روکیا کیا تو انہوں پتہ نہیں میرا بابا سفر گیا ہویا ہے میں پیو دی انتظار اچھ بیٹھی ہاں میں نے باب دے سینے بغیر نیندر نہیں آن دی شریف حضادہ رہا ہوں ذکر حسین دی قسم نہ دیاں سمدی آئی نہ رات کو سمدی آئی چہلم دی مجلسے اس بندے نال گلے جیندے دل اچھ قبر حسین شریف حضادہ رہا ہوں تو آڈے اتے سوال کریں دا جیندی دے سامنے پیو مریندر یا ہووے اس دی کو پہلے تنیندر آن دی نہیں جے اکھ لگ پوے تو ہی کوئی وین آن دائے ہائے او میڈا تسا بابا ہائے او میڈا اللہ راسی بابا شریف حضادہ رہا ہوں چھوڑ لی تے سارا مضمون چار سال دی بطول دے وین ودن باکر دا بابا کول آئے اما دی جائی اچھی نہ رو دشمن زمانے تے ہون میں غریب دی کنڈ برداشت نہیں کریں دی وطن آلیاں ذکر حسین دی قسم جڑا امام یا گل کی تیئے روکیا دیئے سجاد بھراج تھک بھیئے تیڑے نال کریں دیئے وعدہ ہیک واری باب دا سر منگا دے میں پیو واسطے ڈاڑی مہنجیاں بابا ملا چا وعدہ ہویا میں وط نہ روسا شریف ازادہ رہا ہوں پیو مظلوم دا سر لے کے امام ہوں جاتے آیا ہے جتا بہن مٹی تے سوتی پہی آئی اس تو زیادی جلدی میری ذاکریت کوئی نہیں شریف حضادہ رہوں
سال آکھاں چھ مہینے آکھاں جبھاں میں ہک ڈہاڑ آکھاں جڑی پالی نہیں وسدی بابے دا سر آیا امام فرمایا مسوما جاگ بابا ملن آئے بی بی ادی سجاد بھیرا رک ونج مینو جہ بنا ون لے او شریف ازاداراں چار سال دی بطول ستی ہے مٹی تے سوال کرنا چاہندا اے جڑی بابے دے سینے بغیر نہیں سمدی او کتھاں ستی ہے مٹی تے نہ کلینے نہ پلنگے ترے پتھراں دا سرانا بنا کے مسوما ستی ہے مٹی تے بھیرا دیکھ کے آدی سجاد بھیرا وطن تے بابا تھک پوندا آئی اج شام اچ میں تھک پئی ہاں شریف ازادہ رہن پیو دا سر دھی دے ہاں تے آیا اوکھے ویلے وسدے گھراں دے لوگ بیٹھے ہو اس بندے نال گل ہے جڑا دھی دا پیو ہے یا بہن دا بھیرا اوکھے ویلے پیو ملن دھیاں دکھاں دے حال لیندیاں پیو جو سامنے آیا داڑی چومی ایس رونی ہے میری سائن تے رو رو کے آدھی نواب کرم بلا بابا او میں کو گردن چما بابا آج تھا ضربہ صدقے ہو ونیا جنہ ہتھاں تے ماتم دیا لکیران اس بندے نال گل دھیرو کے آدھی نواب کر بلا بابا او میں کو گردن چما بابا انج تھا ضربا صدقے ہو ونیا جائیں دے پردے ہونی آواز آندے بابا ہک در دے جڑا تیرے دل قبر چ نہیں بھولنا رگاں چ تازہ خون جاری ہویا ہے شہید اعظم دا سر تڑپائے رو کے آدھے بچڑا دساں او کیڑا درد ہے جنہاں دی نرینا اولاد کوئی نہیں اس بندے نال گلے رو کے آدھے بابا میں کوں او تیر نہیں بھلدا او جڑا اصغر کمارا نے کیویں پیتے بھیرا صدقے ہو ونیا آواز آندے بابا ایک درد جڑا تیرے دین و قبر چ نہیں بھولنا امام دا بچڑا دسا وجہ تو نہیں ایک سوال کریں دا تینوں میرے سینے بغیر لیندر نہیں آندی میں کو دسا میرے بعد مٹیاں تے کیویں سمجھ رہی ہیں چار سال دی بطور نیے تے رو کے آدھی بابا کے دسا میرے رخسار زخمی ہیں میں کروٹ نہیں بدل سنگ دے میرے زیور کڈا لاسن کڈن ہو سارا اللہ نعت اللہ بابا دے بلند صلوات اب آپ کے سامنے ذاکر اہل بیت مندائے اہل احباب علامہ سید باسط علی شاہ آف جتی کلندر والے خطاب فرمائیں گے اس کے بعد ذاکر اہل بیت آصف رضا حیدری آف